you so much جی۔ یہ تھی ہماری بھرپور پلیٹ۔ حق موجود۔ اندر توں ہے، باہر توں، روم روم وچ توں۔ کہے حسین فقیر نمانا، میں ناہی سب توں۔ اوس سچے خالق وچ اپنی ہوند نوں مکا کے اوہدے وچ جذب ہو جانا اور دنیا دی تمام رنگا رنگی جو کائنات چ موجود ہے، اس خالق نے بنائی ہے، اوہنوں من لینا۔ کیونکہ جدوں ساڈا ایمان ہے کہ اوس خالق دی مرضی توں بغیر کچھ نہیں ہو سکدا، تے فیر اسیں کون ہوندے آں اوہدے چ عمل دخل دین والے؟ تے اپنے آپ نوں سکون اور شانتی دین لئی اوہنوں من کیوں نہیں لیندے اسیں؟ کیونکہ ہور تے کوئی بنا نہیں سکدا۔ اگر اسیں اس خالق دی بنائی ہوئی مخلوق دے وچ جو رنگ نیں، اپنے طور تے اوہدے وچ تبدیلی کرن دی کوشش کرنے آں، تے میں اوہدے بارے تے نہیں کہہ سکدا اور نہ ہی صوفی ہی کچھ کہندے نیں، کیونکہ دو طبقے نیں، اک گل کردے نیں، اک عمل کردے نیں۔ اک صرف گلاں نال تہانوں کہندے نیں کہ تسیں کرو، اک کر کے وکھاندے نیں۔ اوہ زبان نال نہیں کہندے، اپنے عمل نال ثابت کردے نیں۔ اک جیہدا ناں ایگو ہے، جیہنوں اسیں انا کہندے آں، ایہہ ہمیشہ سانوں تکلیف چ رکھدی ہے۔ اگر سانوں اگے سیٹ نہ ملے تے اسیں تکلیف چ آ جاندے آں۔ اگر سانوں بہت پہلے کتے بلا لیا جاوے یا جتھے آخر چ بلاؤنا اوتھے نہ بلایا جاوے تے تاں وی اسیں تکلیف چ آ جاندے آں۔ ایہدا مطلب ہے جیہڑی چیز تہانوں تکلیف دیندی ہے، تسیں سمجھ لیا کہ ایہہ مینوں تکلیف دیندی ہے، تے فیر اسیں کیوں اوہنوں اپناندے آں؟ جان کے اسیں اوہنوں کیوں اپنے کول رکھدے آں؟ اگر اسیں سکون چ رہنا ہے، کیونکہ سب توں وڈا حاصل پوری دنیا دے وچ تہاڈا سکون ہوندا ہے، جو کسے صورت کسے مل نہیں مل سکدا، جیہنوں کہ تسیں آپ اختیار کرنا ہوندا ہے۔ سو صوفیاء کرام، اوہناں دی محفل دے وچ جدوں تمام لوک آندے سن، تمام مکاتب فکر دے لوک آندے سن، تمام مذاہب دے آندے سن، اوہدی وجہ سی کہ اوتھے اوہناں کولوں اوہناں دی ذات نہیں سی پچھی جاندی، اوہناں دا کم نہیں سی پچھیا جاندا۔ معاشرے دے دھتکارے لوک صوفیاء کرام دی درگاہ تے اوہناں دی محفل دے وچ سب توں موہری ہوندے سن، اوتھے سیواکار ہوندے سن، کیونکہ اوہناں نوں احترام ملدا سی۔ اوتھے رنگ نسل دی کوئی تفریق نہیں سی، جو قدرت وی نہیں کردا، جو خالق وی نہیں کردا۔ اگر رنگ، نسل اور کسے چیز دی تفریق ہوندی تے خالق نکیاں، موٹیاں، وڈیاں، چھوٹیاں چیزاں کیوں بناندا؟ آخر اوہدا کوئی مقصد سی تے اوہنوں اوہدے رنگ وچ قبول کرنا، ایہہ سب توں وڈی ہے۔ جیویں میں اک مثال دیاں گا کہ ماں بچیاں نال پیار کردی ہے نا، اسے طرح تسیں اگر ماں دا دل جتنا ہے تے اوہدے بچیاں دی سیوا کرو، اوہدے نال پیار کرو۔ ماں دی سیوا کرن دی لوڑ نہیں ہے، ماں خود ہی تہاڈے تے مہربان ہے۔ اسے طرح خالق اپنی مخلوق دی خدمت وچ راضی ہوندا ہے۔ جدوں تسیں اپنے آل دوال سہولتاں پیدا کردے ہو تے اوہ خالق جیہڑا ہے تہاڈے تے راضی ہو جاندا ہے، تہاڈے تے مہربان ہو جاندا ہے، تہاڈے نال اوہنوں ہور محبت ہو جاندی ہے۔ سو بہت ساریاں اوہ کائنات دے جنے وی لوک نیں، رنگ نیں، اوہدے وچ خاص رنگاں دی تفریق اور تمیز جو اسیں کر رہے ہاں یا اسیں اپنے دل وچ رکھ رہے ہاں، اوہ اس قدرت دے وچ یعنی کہ ساڈا ایمان نہیں ہوندا۔ اگر اسیں اس قدرت تے ایمان رکھنے ہاں تے اوہدیاں تمام تر چیزاں نوں پوری کائنات دے وچ جو ہے اوہناں دے مطابق سانوں قبول کرنا ہوندا ہے۔ جنھے آپ نوں پہچان لیا۔ حضرت علی، مولا علی سرکار دا قول ہے کہ جس شخص نے اپنے آپ نوں پہچان لیا، اوہنے رب نوں پہچان لیا۔ سو اسیں کدی اپنے ول شاید توجہ دین دی کوشش نہیں کیتی، کیونکہ ساڈا سارا ٹائم دوسرے ول توجہ دین وچ ہوندا ہے۔ کسے نے کی پایا ہے، کسے نے کی گل کیتی ہے، کسے نے کیوں کیتی ہے، حالانکہ اوہدے نال نہ تے سانوں کوئی فائدہ ہے، نہ نقصان ہے۔ کیوں نہیں اپنی اسیں شخصیت ول، اپنے ول دھیان دیندے کہ اپنے آپ نوں جیہدے نال اسیں سکون وی دے سکیے۔ ثواب، پچھلے جیہڑا صوفی فیسٹیول ہویا، اوتھے کسے دوست نے کہ جی اسیں جیہڑیاں نیکیاں کردے ہاں، اوہدا اجر فیر کیہدے کولوں اسیں منگاں گے؟ سو میں اماں رابعہ بصری دا اک واقعہ سنانا کہ اک ہتھ وچ پانی دا پیالہ اور اک ہتھ وچ اگ دا پیالہ لے کے جا رہے سی۔ بہت تیزی نال جا رہے سی۔ لوکاں نے پچھیا کہ اماں جی، کدھر جا رہے ہو تسی؟ اوہناں کہیا، میں بہت ضروری کم جا رہی ہاں۔ جدوں دریافت کیتا کہ سانوں تے دسو، اماں جی فرماندے نیں کہ ایس پانی نال میں دوزخ نوں بجھان جا رہی ہاں، جیہدے ڈر توں لوک عبادت کردے نیں، اور ایس اگ نال میں جنت نوں ساڑن جا رہی ہاں، جیہدی لالچ وچ لوک عبادت دے، رب دے نیڑے نہیں جان دیندا۔ جدوں اسیں کہندے ہاں ماں 70 ماواں جنا پیار کردا ہے، تے ماں جدوں وی ساڈی پناہ گاہ ہوندی ہے، اسیں کتیوں ڈرنے ہاں تے ماں کول جانے ہاں، ماں دے نال تے ساڈی اینی قربت ہوندی ہے، اور جتھے ڈر ہووے اوتھے قربت نہیں ہو سکدی۔ اور اس چیز نوں اسیں، بابا فرید صاحب فرماندے نیں، ہاں، ثواب اور عذاب دا جیہڑا معاملہ ہے، جے تسی اجر دے معاملے چ نیکی کیتی کہ مینوں اجر کی ملے گا، ایہدا مطلب ہے کہ تسی کوئی سودے بازی کر رہے ہو، کوئی کاروبار کر رہے ہو۔ بہت سارے لوک کہندے اسیں رب نال کاروبار کیتا ہے۔ بھئی، اسیں تے بل گیٹ اور ایلن ماسک جیہڑا ایتھے دا سرمایہ دار ہے بہت وڈا، اوہدے نال نہیں کر سکدے، تے اوہ جیہڑا کائنات دا مالک ہے، کدی اسیں سوچیا ہے کہ جو اوہنے سانوں عطا کیتا ہے، اکھاں، منہ، نک، کن، پیر، اسیں اک اک نعمت دا اگر شکرانہ ادا کریے پوری زندگی تے اسیں اوہ نہیں کر سکدے، تے فیر اسیں سودے بازی چ پیندے ہاں۔ ہمیشہ دعا اوہ ہوندی ہے جیہڑی کسے لئی منگی جاوے، اپنے واسطے تے ڈیمانڈ ہوندی ہے۔ دعا منگنا جیہڑا بندہ سکھ گیا، اوہدے تے قدرت دا ہمیشہ ہمیشہ لئی کرم ہو جاندا ہے۔ فریدا خالق وسے خلق میں، خلق وسے رب ماں، کس نوں مندا آکھیے جے تس بن کوئی نہ۔ جدوں تیرے بغیر کوئی نہیں ہے، تے فیر اسیں کس نوں مندا کہہ سکنے ہاں؟ کیونکہ کائنات دے ہر ذرے ذرے وچ اس دا ظہور ہے، جنہوں من لینا اپنے واسطے بہت وڈی کرماں اور بھاگاں دی گل ہے۔ حق موجود، پریزنٹ رہنا۔ ایس ویلے، ایس ہال وچ جیہڑے دوست صرف ایس فنکشن وچ جنیاں گلاں ہوئیاں نیں، اوہ سنن واسطے آئے نیں اور اپنے تمام معاملات باہر چھڈ آئے نیں، تے میرا خیال ہے کہ ایتھوں کجھ لے کے جان گے۔ جے اوہ گلاں نال لے آئے نیں، ایتھے کرسی تے بیٹھے نیں، کوئی گل کر رہیا ہے اور اوہ سوچ رہے نیں فلاں بندے کولوں پیسے لینے آ، میری گڈی دھپے نہ کھلوتی ہووے، او یار فلاں بندے نے مینوں فون کرنا سی، ایہدا مطلب ہے کہ اوہ ایتھے دا ویلا وی کھوٹا کر رہے نیں اور اوہ تے کھوٹا ہو چکیا نا۔ اوہناں نے اس ویلے دی قدر نہیں کیتی، اوہ پریزنٹ نہیں ہیگے، اوہ حاضری وچ نہیں ہیگے۔ جیہڑا بندہ حاضری حضوری وچ نہیں ہے، اوہ ہمیشہ اپنا نقصان کردا ہے۔ تن چیزاں نیں: ماضی گزر چکیا، مستقبل آیا ہی نہیں۔ کسے نوں کی گارنٹی ہے کہ مینوں اگلا ساہ آؤندا یا نہیں آؤندا؟ اسیں سب توں زیادہ فکرمند مستقبل واسطے ہوندے جیہڑا آیا ہی نہیں ہے۔ صوفی حق موجود کیوں کہندا کہ تہاڈا ایہہ وقت ہے، جو تسی گزار رہے ہو ایہہ تہاڈا ہے، اگلے دی کوئی گارنٹی نہیں ہے، تے اوہنوں اسیں کیوں نہیں اچھا گزاردے؟ کیونکہ جدوں تسی ایہہ وقت تہاڈا اچھا گزر رہیا ہے تے تسی کریئیٹو وی ہو، تسی محبت کرن والے وی ہو، تسی خدمت کرن والے وی ہو۔ ایس وقت وچ تسی جو ہو، اوہ اپنا تسی اگلا سوار رہے ہو اور اسار رہے ہو۔ اور اس چیز نوں ہی فقیر کہندے نیں کہ حق موجود۔ اوہدی موجودگی دا اسیں ایہہ کرنے آں کہ اوہ ہر جگہ موجود ہے، ہر تھاں موجود ہے۔ تے مندے آں اسیں، مندے نئیں، سن لیندے آں، کیونکہ اسیں جنہاں نوں مننے آں، اوہناں دی گل نہیں مندے۔ ایہہ بہت وڈا مسئلہ ہے۔ جنہاں نوں اسیں مننے آں، کتے اوہناں دی گل وی تے مننی شروع کر دئیے نا۔ سو موجودہ ویلے وچ تسی اپنے پیارے پریتم دے نال رہنا ہے تے مرشد شاہ حسین فرماندے نیں، رہیے وو، رہیے وو، نال سجن دے رہیے وو۔ لکھ لکھ بدیاں، سو سو طعنے، سبھو سر تے سہیے وو، نال سجن دے رہیے وو۔ چندن رکھ لگا وچ ویہڑے، چندن رکھ لگا وچ ویہڑے، زور تڈھانے کھئیے ہو، نال سجن دے رہیے ہو۔ سخن جنہاں دا ہووے دارو، حال اتھائیں کہیے ہو، نال سجن دے رہیے۔ توڑے سر ونجے دھڑ نالوں، تاں وی حال نہ کہیے ہو، نال سجن دے رہیے ہو۔ اج دا صوفی اشو لال دیاں کچھ لائناں مینوں یاد آ رہیاں نیں کہ ماڑی اتے لکھاں تارے، ماڑی اتے لکھاں تارے، کلی دے وچ ہکو۔ ماڑی اتے لکھاں تارے، کلی دے وچ ہکو۔ رب سائیں دے ناں دی چٹھی اپنے آپ نوں لکھو۔ خیر ہووے تہاڈی، جیوندے وسدے رہو۔